السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں۔ تمام جید اکابر علماء الحدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث، دعوت قرآن و حدیث۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمدا ثناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کونین خواجہ بدر و حنین سرور کل ہادی سبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے بزرگوں، دوستوں، عزیزوں، انتہائی احترام دے لائق ماؤں، بہنوں، معززات، بیٹیوں، دعا ہے
اللہ اپنی رضا رحمت واسطے ان بابرکت دناں دیاں بابرکت گھڑیاں نو ان سعادت مند ساعتاں نو اللہ اپنی بارگاہ اندر منظور و مقبول فرما۔ گزشتہ جمعہ دے نال خطبہ جمعۃ المبارک دا متعلق ہی ہے، موضوع وہی ہے کہ کل نفس ذائقۃ الموت، اور اس دا دوسرا حصہ انشاءاللہ اج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر عرض کرنے دا ارادہ ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ اپنی مہربانی نال اپنے فضلہ نال سانو موت یاد کرنے دی توفیق عطا فرما، فکر آخرت اللہ ساڈے دلاں دے اندر راسخ فرما، ذہناں دے اندر جا گزین فرما۔ اللہ اپنی مہربانی نال عمل والی دنیا نال سانو وابستہ فرما۔ حضرت یعقوب علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر موت والیاں گھڑیاں نال ہم کنار ہون لگے۔ ویر اس موت والے لفظ دے معنی جتنے کر لویں معنی ایکو ہی برقرار رکھے گا، لفظاں دے ہیر پھیر کر لویں، لفظاں دے تبدل و تغیر کر لویں، اینو برقع وٹانا کہہ لے، اینو انتقال کہہ لے، اینو وصال کہہ لے، مگر یاد رکھی آ جا کر کے معنی ایکو ہی مراد ہوئے گا، جدا نام ہے موت موت موت۔ اللہ ایڈا دل خلا دینے والا لفظ، لذتاں کھو لینے والا لفظ، ہاسے مکا دینے والا لفظ، خوشیاں نو یکسر سمیٹ کر کے سکیڑ دینے والا لفظ، ایڈا لفظ بھاری لفظ کہ جس لفظ نے نہ نبیاں کو ٹلیا، جس لفظ جڑا لفظ نہ صحابہ کو ٹلیا، نہ بزرگاں کو اماماں کو ٹلیا، نہ بڑھڑیاں تے بچیاں کو، نہ چھوٹیاں تے بڑیاں کو، ایڈا لفظ جن نے اپنی حقیقت آپ منوا لی ہے۔ ہاں بھائی، حضرت یعقوب علیہ السلام موت دیاں گھڑیاں قریب ہویاں، آتے درو درو دیکھتے نے بچے بیٹھے ہوئے نے، حضرت یوسف علیہ السلام، حضرت بنیامین یہودا سارے بیٹے 11-12 بیٹے سارے بیٹھے ہوئے نے۔ حضرت یعقوب علیہ السلام نے انہاں کولوں نہ تے اپنی دولت دے بارے دے اندر کوئی وصیت فرمائی، نہ زمین دے بارے دے اندر، نہ شاہی دے بارے دے اندر، نہ گھریلو کسی معاملے دے بارے دے اندر۔ سن میاں کہا تے کیا کہا، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، کیا تسی اس وقت موجود سو جدو میرے یعقوب تے موت دیاں گھڑیاں قریب ہویاں؟ اللہ سی کدو موجود سا، سی ایمان لیا تیرے قرآن نال، تیرے نبی دے فرمان نال، جو کچھ اللہ تو فرمایا سچ، تیرے نبی دا فرمایا سچ، ایمان بالغیب لانے والے بندے تیرے حرف حرف نال ایمان لیا ہے۔ فرمایا سنو پھر ان ہویا اذ حضر یعقوب الموت، جدو میرے یعقوب تے موت دیاں گھڑیاں قریب ہویاں، حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹے والے ایک نظر ماری، آدھے نے اذ قال لبنی ما تعبدون من بعدی، اپنے بیٹیاں نو مخاطب ہو کر کے فرماندے نے اے میرے دل بند تے جگر دے ٹکڑے ہو، اے میرے بیٹے ہو، ما تعبدون
من بعدی، میرے بعد تسی کیدی عبادت کرو گے، تسی کیدی پوجا کرو گے، تسی کیدی پرستش کرو گے؟ اللہ اکبر۔ باپ نو چنتا لگی ہوئی ہے نا اپنے بیٹیاں دے عقیدے دے متعلق، اپنے بیٹیاں دے ذہنی عقائد دے متعلق، فرمایا ما تعبدون من بعدی، میرے بعد تسی کیدی عبادت کرو گے؟ بیک زبان ہو کر کے بیٹے کہنے لگے قالو نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ ابا یہ بھی کوئی پوچھنے دی بات، اسی تیرے بعد اکے خدا دی پوجا کریں گے، جڑا ابے ابراہیم دا خدا، بابے اسحاق دا خدا، ابا تیرا خدا، وہ اکا ہی خدا، وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ باپ دیاں اکھاں ٹھنڈیاں ہو گئیاں، باپ بھی یہ چاہتا سی کہ میرے بیٹے میرا کلیجہ ٹھنڈا کر دین، جان لگیاں میری اکھاں ٹھنڈیاں کر دین۔ اور کس بات نال اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے؟ جو پتہ چل جاوے کہ میرے بعد رب دی توحید نال وابستہ رہن گے یا بد عقیدہ ہو جان گے۔ ایسن سارے ولی، ایسن سارے نیک، ایسن انہاں وچوں کئی نبی، مگر اللہ اکبر ادو تک تسلی نہیں ہوئی جدوں تک انہاں دی زبانوں اللہ دی وحدانیت دا نعرہ بجدا نہیں سن لیا، ادو تک تسلی نہیں ہوئی جدوں تک انہاں دیاں زباناں وچوں اقرار نہیں سن لیا۔ ہن اکھاں ٹھنڈیاں ہوئیاں جدوں آدھے نے وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ میرا بھی فکر آخرت بیان کرن دا ایک خاص وجہ ہے، میں اس کر کے جگہ جگہ فکر آخرت دے ہوکے دیندا رہنا۔ میں چاہنا کہ جدوں میں تے تو دنیا تو اٹھیے، جدوں میرا تیرا رب کول جانا ہوئے، جاندیاں جاندیاں اپنی اولاد نو اس قابل کر کے جا، جاندیاں جاندیاں اپنے بچیاں نو انج دا بنا کر کے جا، انج دیاں کوششاں کر کے جا، انج دا تعاون فرما کر کے جا، انج دی محبت فرما کر کے جا، انج دا اخلاص ورت کر کے جا، انہاں دی انج دی دنیا بنا کر کے جا کہ تیرے بعد تیرے حق اندر دعا کرن والے ہون۔ اللہ اس بابے دی قبر ٹھنڈی فرما جڑا جاندیاں جاندیاں تیری توحید نال سانو وابستہ کر گیا، تیرے نبی دی رسالت نال وابستہ کر گیا۔ مت انج نہ ہوئے کہ تو دنیا تو رخصت ہو جاوے، تیرا بچہ کدی قبر اگے، کدی شجر اگے، کدی زیرا اگے، کدی صبرا اگے، کدی گھوڑے اگے، کدی وچھیرے اگے، تے دھکے کھاندا پھرے۔ تیری زندگی کس کار آئی جے اپنی اولاد واسطے کوئی بہتری نہیں سوچ گیا؟ گھراں دے اندر عقیدے دی تبلیغ فرمایا کرو، بچیاں دے ذہناں دے اندر توحید راسخ فرمایا کرو، پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری دیاں گھراں اندر گلاں کیتا کرو، کہانیاں نہ سنایا کرو، قصے نہ سنایا کرو، وی سی آر نہ دکھایا کرو، گندے ٹی وی دے پروگرام نہ دکھایا کرو، دسیا کرو کہ بیٹا زندگی او ہوئی کارآمد جڑی اللہ تے او دے پاک پیغمبر دے فرمانا دے کار بند ہے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم، ذرا زور نال بولو، گج کے بولو صلی اللہ، پھر زور نال کہو صلی اللہ۔ میرے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم 5.5 سالاں دی عمر اندر حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم مائی حلیمہ دے گھر اندر خیر، مائی آمنہ دا پیغام گیا، بی بی ہن میری امانت واپس کر جا۔ اللہ اکبر۔
مائی آمنہ دی کل کائنات میرا پاک محمد صلی اللہ علیہ وسلم کسے دا کوئی کسے دی کوئی چیز کسے دی کوئی چیز کسے دا کوئی زیور کسے دا کوئی گانا کسے دی کوئی اساس کسے دی کوئی جائیداد کسے دی کوئی جاگیر مگر بی بی آمنہ دی کل کائنات میرا محمد صلی اللہ علیہ وسلم فرما دیا نے بی بی دل کرتا ہے کہ ہن میری امانت واپس کر جا مائی حلیمہ ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو لے کر کے انگلی پکڑی ہوئی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی مائی آمنہ دے گھر حاضر ہوئیاں عرض کر دیا نے بی بی دل تے نے کردا سی کہ تیرے بچے دے قدمہ دے اندر اپنی پوری زندگی گزار دیواں مگر آخر تیری امانت جو سی نا ایک نہ ایک دن تیرے سپرد کر کے کرنی سی اللہ بڑی برکتاں فرماوے تیرے گھر دے اندر اللہ تیرے محمد نو بڑے ہی بھاگ لائے گا بی بی یہ بڑا کرما والا بیٹا ہی انہیں میری تے دنیا ہی بدل چھٹی اے دے جان نال میرا غربت کدا نعمت کدا بن گیا اے دے جان نال میرے گھر اندر بخارا ہی بہارا مینوں اللہ نے او برکتاں عطا فرمائیاں کہ زندگی دے اندر اندیاں برکتاں کدے نصیب نہیں سنوئیاں بی بی تیرا بیٹا بڑا ہی بختاں والا تے بڑا ہی بلند اقبال تے بڑا ہی بھاگاں والا جدوں ہن میرا دل بے قرار ہویا کرے گا میں آپ آ کر کے دی زیارت کر جایا کراں گی مائی آمنہ نے مائی حلیمہ نو بڑے عزت و اکرام نال رخصت کیتا اور کیوں نہ رخصت کر دیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کل کائنات جو سن مائی آمنہ سادیہ دی اور ایسے کر کے خجاندیاں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو جس ویلے مائی حلیمہ لین آئیاں سن کوئی دن چڑھیا ہویا سی اور عورتاں لوگاں دے بچے لے لے کر کے واپس ہو رہی سن اور مائی آمنہ نے گھٹ کر کے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اپنے کلیجے نال لایا ہویا اور کدی باہر تک جاندیاں نے کدی اندر آندیاں نے کدی باہر دیکھدیاں نے کدی اندر دیکھدیاں نے اور مائی حلیمہ نے جس وقت گودی دے اندر لیا مائی حلیمہ دی گودی دے اندر دے دیا ہویا مائی آمنہ فرما رہی ہے سن حلیمہ میری کل کائنات میری محمد صلی اللہ علیہ وسلم ہے میرا پاک محمد صلی اللہ علیہ وسلم ہے گھبرانی نہ لوگاں نالو تیری بد عزت کراں گی بد خدمت کراں گی میرے محمد نو یتیم ہونے والا تانا کبھی نہ دینی دوجیاں نالو بد کر کے تیری خدمت کراں گی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم جناب عبد المطلب دیاں اکھاں دا تارا تے نور مائی آمنہ دے دل دا قرار تے سرور حضرت عبد المطلب انگلی پکڑ کر کے نال نال لئی پھر دینے کدی یہ بھی ہویا حضرت عبد المطلب دی جگہ تے میرے محمد لیٹے ہوئے لوگ فیصلے والے لوگ آ کر کے بیٹھ دینے حضرت عبد المطلب سردار قریش میرے محمد دے پیراں دے اندر بہ جاندے نے آدھے نے سردار جگہ دے یہ تیری جگہ تو محمد نو صلی اللہ علیہ وسلم سردار عبد المطلب فرما دینے نا بھائی نا تو کچھ نہ کہو اللہ میرے محمد نو بڑے ہی بخت لائے گا بڑے ہی بھاگ لائے گا اور کی ویکھ دے ہو اللہ میرے محمد دیاں بڑی عزتاں بنائے گا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم مائی آمنہ سادیہ ایک دن میرے محمد نو لے کر کے سردار عبد المطلب کی خدمت کے اندر حاضر ہوئیاں عرض کر دیا نے ابا جی میرا دل کرتا ہے کہ میں محمد نو لے جاواں مدینے دے اندر یسرب دی بستی دے اندر اور اپنا پاک محمد رشتہ داراں نو وکھا کر کے لیاواں ویکھو میرا چن محمد ویکھو میرے چن بچڑے دا مکھڑا دیکھو میرا پاک محمد ویکھو میرا دل کرتا ہے کہ میں یسرب دی بستی ہویا واں سردار عبد المطلب بڑے دور رس انسان سن فرماندے نے بیٹا
میں تیرے رستے دے اندر رکاوٹ نہیں، میں تینوں جان تو منع تے نہیں کر سکدا، پر محمد میری اکھاں دے سامنے نہ ہوئے تے میرا دل بڑا ہی بے قرار ہوندا ہے، مینوں بڑا ہی خیال آندا ہے۔ اچھا بیٹا جاؤ اپنی محبت پیار دی بات پوری کرو، مگر جانا تے جلدی مڑیانا، بہت چھیتی آ جانا، اپنی نکرانی تے خادمہ مائی ام ایمن نو بھی نال لے جاؤ۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی انگلی پکڑے ہوئے سردار عبد المطلب دے کرو، مائی ام ایمن نے سر تے تھوڑا جنا سامان رکھیا، مائی آمنہ نے میرے پاک محمد دی انگلی پکڑی ہوئی کعبۃ اللہ دے اندر داخل ہوئیاں، کعبہ دا طواف فرماندیاں نے، سردار عبد المطلب نے میرے محمد نو موڈیاں تے چکیا ہویا، اللہ دے گھر دا طواف کر کے دعاواں کر رہے نے۔ اس قافلے نو رخصت کرنے واسطے سردار عبد المطلب مکیوں باخر دور تک آپ چلدے ہوئے تشریف لے آئے، نالے نصیحتاں فرماندے آندے نے، آمنہ بی بی بیٹا جلدی مڑیانا، تسی گھرے نہ کھوو تے میرا دل نہیں لگدا، گھر دا چن چاننا میرا محمد صلی اللہ علیہ وسلم، بیٹا جلدی واپس آنا۔ نصیحتاں فرماندیا ہویا، نصیحتاں کردیا ہویا، سردار عبد المطلب دیکھدے نے الوداع والی جگہ آ گئی ہے، اور میرے پاک محمد نے انگلی اپنی امی دی پکڑی ہوئی، اللہ نے نا ہی کیڈا میٹھا بنایا ہے، ماں امی اماں انگلی پکڑ دے نے، سردار عبد المطلب کانڈ ویکھ دے رکھے میرے محمد دی، اور آندے نے اللہ جانے ایک قافلہ گیا ہویا کدوں مڑ کر کے آئے گا۔ مائی آمنہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نال اب آباد مقام پہ آ کر کے بیمار ہو گئیاں، اور میرے پاک محمد فرماندے نے صلی اللہ علیہ وسلم کہ میں اس بستیوں جا کر کے اپنی امی دی دوائی لیا کرتا تھا، مگر دواواں وچ بھی تے اثر ادو پیندے نے نہ جد اللہ اثر پاوے، اللہ والو اثر مک جان، رب کعبہ دی قسم نہ تو پا سکنا ہے نہ کوئی اور پا سکتا ہے، نہ ڈاکٹراں دیاں ڈاکٹریاں چلدیاں نے، نہ حکیماں دیاں حکمتاں چلدیاں نے، نہ بلیاں دیاں ولایتاں چلدیاں نے، رب کعبہ دی قسم نہ نبی دی نبوت چلدی ہے، جتھے اللہ دی تقدیر چل جاوے اللہ دی تقدیر نو کوئی نہیں موڑ سکدا۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دوا لیا دے رکھے، دوا وچ اثر مک گئے، اور مائی آمنہ اپنے رب کو جانے دی تیاری کرن لگیاں۔ اللہ انج بھی ماں دا کلیجہ اللہ نے دنیا تو وکھرا ہی بنایا ہے، ہر بندہ دوجے دے حق وچ غیر مخلص، مگر اما تے ابا باپ اولاد دے حق وچ غیر مخلص نہیں ہو سکتے۔ ہر ماں دا کلیجہ ایویں تڑپدا ہے میرا پتر جوان ہوئے گا، میں اپنے پتر دا بیاہ کراں گی، میرے انگن دے اندر دے چھوٹے چھوٹے بچے رونقاں بکھیرن گے، کھیلتے ہوئے نظر آون گے، جویں طرح ہر ماں دا دل کردا ہے اپنے اولاد نو جوان ہوندیاں ویکھ کر کے، اپنی اولاد نو وڈیا ہوندیاں ویکھ کر کے، ایویں مائی آمنہ دا دل بھی کردا ہوئے گا میرا محمد جوان ہوئے گا، میرا محمد صلی اللہ علیہ وسلم دا میں بیاہ کراں گی، حضرت میرے محمد دے بچے میرے گھر دے اندر رونقاں بکھیر دے نظر آون گے۔ ایویں طرح دا کلیجہ کچھ مائی آمنہ دا بھی تڑپدا ہوئے گا، مائی آمنہ دا بھی بے قرار ہوندا ہوئے گا، اور رہ رہ کر کے باتاں یاد آندیاں ہون گیاں۔ حلیمہ آکھدی سی نا آمنہ اللہ تیرے محمد نو بڑے ہی بھاگ لائے گا، اللہ تیرے محمد دا اللہ تیرے محمد نو بڑے ہی بلند بخت دے گا۔ مائی آمنہ سادیہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم والے ویکھ دیاں نے، میرے محمد زمین تے بیٹھے ہوئے
ریت تے بیٹھے ہوئے، مائی آمنہ زمین تے لیٹیا ہوئیاں، غربت عالم پردیس دا حالہ، مکہ بھی دور مدینہ بھی دور، ننہال والے بھی دور تے دادکے بھی دور، رشتہ دار بھی دور تے احباب بھی دور، میرے پاک محمد مائی آمنہ سرہانے بیٹھے ہوئے نے، مائی ایمن مائی آمنہ دی سرہان دی بیٹھیاں نے، مائی آمنہ فرماندیاں نے ایمن کی دیکھی جا رہی ہے، اللہ میرے محمد نو بڑے ہی بھاگ لائے گا، بڑے ہی بخت لائے گا، پر ہویا ہے کہ ایدا باپ عبداللہ ایدا چہرہ میں دیکھ کر کے گیا تے ماں تتی بلند اقبال تے بلند بخت نہ دیکھ کر کے گئی، اللہ دیاں مرضیاں، اللہ دیاں مرضیاں جو اسی طرح ہویاں، او دیاں مرضیاں دے اندر کون بول سکتا ہے؟ اللہ اپنی مرضیاں دا آپ ہی مالک ہے۔ اللہ اکبر۔ ایتھے مولی عبدالستار کہندے گئے نے نا، آنے نے مکہ دور تے دور مدینہ، خیشاں خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، ایک یتیم دوجا پردیسی، ایک یتیم دوجا پردیسی، رب نو عالم حالا، وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا۔ مائی آمنہ نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو پکڑ کر کے اپنے کلیجے تے لٹا لیا، گھٹ کر کے کلیجے تے لٹایا، ایک ہاتھ سر تے رکھیا ہویا، دوجا کانڈ مبارک تے بھیج کے کلیجے نہ لایا ہویا ہے، آدیاں نے عمر تیری وچ برکت ہووے، اللہ اکبر، عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائی، عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائی، دیکھ نہ گیا بابل تینوں تر چلی اجمائی، دیکھ نہ گیا دیکھ نہ گیا بابل تینوں تر چلی اجمائی، دیکھن ایسا نصیب نہ ہویا تیرا بلند ستارہ، دیکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا، میرے پاک محمد مائی آمنہ دے کلیجے تے لیتے ہوئے اور مائی ایمن آمنہ بی بی دے سرخانے بیٹھیاں نے، مائی ایمن نو فرمانیاں نے ایمن کی ویکھی جا رہی ہے، میرا محمد نو اللہ بڑے بخت لائے گا، میرے محمد کی انگلی جا کر کے سردار عبدالمطلب دے خاتے چ پکڑا دینی، آکھی آمنہ سلام آکھدی سی، آمنہ سلام آکھدی سی، آمنہ دی زندگی نے وفا نہ کیتی، ہن میرے محمد نو عبداللہ والا پیار بھی تسی دینا ہے تے آمنہ والا پیار بھی تسی دینا ہے، میرے محمد صلی اللہ علیہ وسلم دے اتھرو اپنی امی دے کلیجے تے گر رہے نے اور مائی آمنہ دے اتھرو اللہ دے آسمانہ دے نیچے گزر رہے نے، آسمانہ والا ویکھدا ہے مگر او دیاں مرضیاں اپنی مرضیاں دا آپ ہی مالک ہے، اور میرے محمد دے اترو گدگدے رہے، مائی آمنہ دیاں نظراں بے تاب رہیاں، ایمن دیاں چیخاں نکل دیاں رہیاں، عبدالمطلب نو اڈیکاں لگیاں رہیاں،
مدینے والیاں نو بھی خبر کوئی نہ، مکے والیاں نو بھی حالات دا خبر کوئی نہ، اور مائی آمنہ آخری ہچکی لیندیاں نے، آخری ہچکی لئی اور ہمیشہ واسطے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو چھڑ کر کے اپنے رب کول چلیاں گئیاں۔ من نہ ویرا مسئلہ ایک کوئی ثابت ہویا، کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ إِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ ذَوَاتَا أَفْنَانٍ۔ اللہ اکبر۔ میرے پاس محمد صلی اللہ علیہ وسلم مائی آمنہ نو دفن فرما کر کے ام ایمن دی انگلی پکڑی ہوئی، اون بھی جان دے ہونا جنہ دیاں ماواں مر جان انہاں دے چہرے دوروں ہی نظر آن لگ جاندے نے۔ اے نال قیامت بیت گئی ہے۔ اوے ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں دا ادب کیتا کرو، ماواں دیاں خدمتاں کیتا کرو، عزت و احترام کیتا کرو۔ اے جد چھاواں ڈھل جاندیاں نے ساری زندگی تڑپتا رکھ جاوے، ہر نعمت اپنے وسوں حاصل کر سکتا ہے مگر امی تے ابے دا پیار حاصل نہیں کر سکتا۔ مائی ام ایمن دی انگلی پکڑی ہوئی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے، اور بندہ باہر جان لگے کہ بچے آدھے نے ابا کی لے کے آئے گا؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں۔ تمام جید اکابر علماء حدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث، دعوت قرآن و حدیث۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ باغ بہشت دا بوٹا ٹھنڈی ہوئے جیندی چھاں، ٹھنڈی ہوئے جیندی چھاں، در در تھکے پین انہانو مر جائے جیندی ماں۔ ہر ویلے خیال کردا ہے ماں میرے دکھاں دے اندر تیریاں دعاواں دی لوڑ سی، میرے کاروبار اندر تیریاں دعاواں دی ضرورت سی، تیرے پتر دے قرضے دے اندر تیری دعاواں دی لوڑ سی، میرے دکھاں دے اندر تیریاں دعاواں دی لوڑ سی، مگر جدوں چاواں ڈھل جان پھر دی قدر تے عظمت دا پتہ لگدا ہے۔ دعا کر اللہ زندگی دے اندر قدر دی توفیق عطا فرما۔ مائی ام ایمن دی انگلی پکڑی ہوئی، سردار عبد المطلب کعبۃ اللہ دے اندر آسمان والے منہ کیتے ہوئے خیال پہ کرتے آیا نہیں قافلہ کیا ہویا، انہیں دن گزر گئے نے تانگا لگیا ہویا، اچانک نظر پئی مائی ام ایمن دی انگلی پکڑی ہوئی میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ دیکھ دے کلیجہ نپیا گیا، آدھے نے جان لگیا میرے محمد نے انگلی آمنہ دی پکڑی ہوئی سی، اج آمنہ نظر نہیں آندی، ام ایمن دی انگلی کیوں پکڑی ہوئی ہے؟ جلدی نال اٹھ کر کے قریب آئے، آدھے نے ام ایمن آمنہ نظر نہیں آندی، ام ایمن دیا چیخاں نکل گئیاں، میرے محمد بلک بلک کر کے رون لگے۔ سردار فرما دے نے اے دا مطلب اے ہویا نا
آمنہ بھی فوت ہو گئی ہے، آمنہ بھی انتقال کر گئی ہے۔ ام ایمن آخدی نے جی سردار آمنہ فوت ہو گئی ہے، اور آخدی سی میرے محمد دی انگلی جا کر کے سردار عبد المطلب دے ہاتھ وچ پکڑا دینا۔ آپ آسمانہ ونے ویکھ دینے، پاک محمد نو کلیجے نال آئے نے، آدھے نے اللہ تیریاں جو مردیاں ہویاں۔ مولی صاحب آدھے نے خوشیاں دے دن جد کد آون دیندے او ساتھ جدائیاں، خوشیاں دے دن جدوں بھی خوشی دی بخار آئی ادو ہی میرے محمد صلی اللہ علیہ وسلم دے اے طرح ساتھ چھٹ دے چلے گئے۔ حضرت فوت پیدا ہوئے ولادت والے دن کیڈا خوشیاں دا دن، مگر سامنے ابا موجود نہیں، 5.5 سالاں دی عمر، بچیاں دے کھیدنے دا وقت، مگر مائی آمنہ ساتھ چھڑ گئیاں۔ 9.5 سالاں 10 سالاں دے سردار عبد المطلب فوت ہو گئے، جوانی ہوئی، بچے ہوئے، اور مائی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا عام الحزن غمہ والا سال، دکھاں والا سال، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے مائی خدیجۃ الکبریٰ چار پائی تے لیٹیا ہویاں۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دیاں بیٹیاں زینب، رقیہ، ام کلثوم، فاطمہ مائی خدیجۃ الکبریٰ دے کلیجے تے لیٹ رہیاں نے۔ مائی خدیجہ فرمانیاں نے او میرا پاک محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر، کوئی عجیب منظر ہوئے گا۔ میرا پاک محمد صلی اللہ علیہ وسلم میں تے تہانوں رب کولو منگ منگ کر کے لیا، اللہ کولو دعاواں منگ منگ کر کے لیا۔ لگتا ہے زندگی دے ساتھ تھوڑے ہی نظر آندے نے، زیادہ دیر زندگی چلتی نظر نہیں آندی۔ میرے محمد اے مینو زینب، رقیہ، کلثوم، فاطمہ میریاں تھیاں، میرے کلیجے دی ٹھنڈک مینو بڑی پیاریاں۔ حضرت انہاں دا خیال رکھو، ہن انہاں نو خدیجہ والا پیار بھی تسی دینا ہے، تے محمد صلی اللہ علیہ وسلم ابو والا پیار بھی تسی دینا ہے۔ میرے محمد فرماندے نے خدیجہ اللہ تینوں شفا دے دے گا، اللہ مہربانی کرے گا، اللہ شفا دے دے گا۔ خدیجہ عرض کر دیا نے میرے خاندان دی روایت ہو، حضرت جس ویلے اے حالات ہون او دے بعد میں چند کھڑیاں ہویا کر دیا نے، این سیدہ نے ہاتھ بننے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم والے عرض کر دیا نے حضرت میاں بیوی دی زندگی نال کئی کوتاہیاں ہو جاندیاں نے، اگر میرے کولو کوئی کوتاہی ہو گئی ہوئے اللہ واسطے معاف کر چھڑیو۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیکھتے رہ گئے، سیدہ خدیجۃ الکبریٰ بچیاں والے نظر مار دیا نے، میرے محمد دے چہرے والے دیکھ دیا نے، آدیاں نے دل کرتا سی تہاڈے قدماں دے اندر اور سا گزرن، جی کرتا سی تہاڈا چہرہ اور تک دی رواں، مگر اللہ دیاں مرضیاں سیدہ خدیجہ نے آخری ہچکی لئی اور ہمیشہ واسطے اپنے رب کول چلیاں گئیاں۔ مسئلہ ایک ہی ثابت ہویا، کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، گج کے کہو ذرا صلی اللہ، اور زور نال بولو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ حضور بدر تو واپس آئے، سارے استقبال واسطے آئے، مگر سیدہ رقیہ اپنے بابے دا راہ دے دیاں ہمیشہ واسطے انا للہ و انا الیہ راجعون۔ جویں مینوں تینوں تھیاں پیاریاں لگدیاں نے نا، انہیں میرے پاک محمد نو بھی پیاراں دا ہوئے گا۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، حضرت استقبال واسطے یہودی عیسائی منافق ساری دنیا استقبال واسطے نکلی، حیّن لک یا رسول اللہ، بارک اللہ یا رسول اللہ، بخن بخن
یا رسول اللہ حضرت نو مبارک عرض کردے نے مگر میرے نبی دیاں نظراں کسے اور پاسے حضرت نو تانگا کسی اور دیاں لگیاں ہوئیاں حضرت ادھروں ویکھدے نے آخر تک پھر دوبارہ ادھروں ویکھدے نے آخر تک حضرت فرماندے نے میرے آنے دی اطلاع سارے نو مل گئی ہے سارے میرے استقبال واسطے ٹرے آئے نے سارے نو میریاں تانگاں لگیاں سارے استقبال واسطے آئے مگر وجہ کیا ہے میرا عثمان نظر نہیں آندا میری رقیہ نظر نہیں آندی انہاں نو اطلاع نہیں پہنچی ہوئے گی صحابی میرے نبی دیاں نظراں جان گیا اگے ہو کر کے عرض کردا محبوبہ تسی اپنی رقیہ نو تلاش کر دے دینا تسی عثمان نو تلاش کر دے دینا حضرت نے فرمایا کی گل میاں رقیہ کیوں نہیں نظر آندی عثمان کیوں نہیں نظر آندا عرض کردا محبوبہ رقیہ بڑی دور چلی گئی ہے اللہ اکبر رقیہ فوت ہو گئی ہے اللہ اکبر میرے نبی نے جو سنیا حضرت دیاں اکھاں ڈلک پئیاں میرے نبی دے اتھرو نہیں تھمدے نالے حضرت فرماندے نے دلونی علی قبر خواہ مینوں میری رقیہ دی قبر تے لے چلو حضرت رقیہ دی قبر تے آئے ہاتھ اٹھا کر کے بیاکتے نے اللہم اغفر لہا ورحمها وعافیا واعف عنها اللہم اکرم نزلها وسع مدخلها گلاں ساریاں صحیح مگر مسئلہ ایک ہی صحیح کل نفس ذائقۃ الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ذرا گج کے بولو صلی اللہ اور زور نال کہو صلی اللہ علیہ وسلم حضرت سویر دی نماز سے آن لگے تے بی بی ماریا قبطیہ دی گود دے اندر میرے نبی دا ننا شہزادہ میرے پاک محمد دا چکر گوشہ تے چکر دا ٹکڑا اللہ جنہاں نو اولاد نہیں عطا فرمائی انہاں نو اولاد عطا فرما مولا جنہاں دے بچے مر گئے اللہ انہاں نو جونے جاگنے بچے عطا فرما مولا جنہاں نو دیاں ہی دیاں دتیاں نہیں اولاد نریلا عطا فرما میرے پاک نبی دی انگلی پکڑ کر کے مسجد وچ آن والا میرے نبی نال توتلیاں گلاں کرن والا حضرت نال چھوٹے چھوٹے قدم اٹھا کر کے چلنے والا شہزادہ ابراہیم عبداللہ میرے پیغمبر علیہ السلام نظر مار دینے آج شہزادے نے انگلی بھی نہیں پکڑی آج میرے نبی نال چلیا بھی نہیں توتلیاں باتاں بھی نہیں کیتیاں حضرت جان گئے کہ ابراہیم داغے مبارکت دے جائے گا ابراہیم دی طبیعت دس رہی ہے کہ زیادہ دیر ابراہیم دا ساتھ نہیں چلے گا میرے پاک نبی تشریف لے آئے مسجد اندر تھوڑی دیر بعد جماعت ہوئی حضرت نو آواز آئی حضرت گھرے تشریف لے آؤ شہزادے دی طبیعت بڑی خراب ہو گئی ہے حضرت فرماندے نے کہہ جو ماریا نو میرے کولو گھر نہیں آیا جاندا میرے کولو برداشت نہیں ہوندا میرے پاک نبی دی بیٹی سیدہ زینب آواز دیندیاں نے ابو اللہ دا واسطہ تے جلدی نال چل کر کے آؤ شہزادے دی ویرے دی طبیعت زیادہ خراب میرے پاک پیغمبر آئے سیدہ زینب نے اپنے ویرے نو خطہ تے لیا ہویا میرے پاک محمد دی گودی دے اندر کر دیا نے آدیا نے ابو اللہ کو دعا کرو اللہ ویرے نو شفا عطا فرما دے میرے پیغمبر اسمانہ والے نو آدے نے اللہ بخش دینے وینو مشکل کوئی نہیں ہے ایسے گودی دے اندر قاسم فوت ہویا طیب فوت ہویا طاہر فوت ہویا اللہ جے بخش دینے تے تینو مشکل کوئی نہیں اللہ ختم نبوت دا بوا
ہمیشہ بند کرنے واسطے اپنے نبی دی گودی دے اندر بچے دا فوت ہو جانا برداشت کرتے ہیں، نبی دے گھرانے دا رونا برداشت کرتے ہیں، نبی دی اکھاں دے اترو اللہ برداشت کرتے ہیں، مگر ختم نبوت دے دروازے دے اندر کوئی سوراخ کوئی قدغن اللہ برداشت نہیں کرتے۔ دیر ہو گئی، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ایویں دیکھتے رہ گئے، اللہ دے آسمان والے نظراں مارتے رہ گئے، اور میرے نبی دی گودی دے اندر میرے نبی دے شہزادے نے آخری ہچکی لئی، آخری ساہ لے، اور انا للہ و انا الیہ راجعون، میرے نبی گودی وچوں شہزادے نو اٹھاندے نے اور آدھے نے انا للہ و انا الیہ راجعون، اور اٹھا کر کے میرے نبی نے سیدہ زینب دے خطاں تے دتا، نالے پیغمبر دی زبان وچوں بے اختیار لفظ نکلدے نے، زینب رفقا من قواریر، رفقا من قواریر، ویرے نو نرم نرم ہاتھ لائی بھائی، نرم نرم ہاتھ لائی، تیرا ویرا بڑا ہی نرم و نازک ہے، جدو غسل دے لوے مینوں آواز دیوی، میں تیرے ویرے نو قبرستان پہنچایا مانگا۔ سیدہ زینب نہلا کر کے کفنا کر کے میرے نبی دیاں بیویاں سیدہ عائشہ، سیدہ ام حبیبہ، سیدہ جویریہ میمونہ، میرے نبی دیاں بیویاں بیٹی سیدہ زینب فاطمہ حضور علیہ السلام دے ہتھاں تے شہزادے نو دے رہیاں نے، حضرت دیاں اکھاں دے اندر اترو میرے نبی دا رقیق القلب دل بہ رہا ہے، سیدہ زینب دے اترو، ماریا قبطیہ دے اترو اللہ دیکھ رہے نے، میرے پاک پیغمبر دی بیٹی خناک دیے ابو رفقا من قواریر، رفقا من قواریر، رفقا من قواریر، ویرے نو نرم نرم ہاتھ لائیو، ویرا بڑا ہی نرم نازک ہے، میرے پیغمبر گئے جنازہ آپ پڑیا، قبر اندر آپ اترے، حضرت نے قبر اندر اپنے شہزادے نو رکھیا، منہ کھولیا، کعبے والے متوجہ کیتا، بسم اللہ والا ملت رسول اللہ کیا، نال میرے نبی فرماندے نے یا ابراہیم بفراقک اننا محزونون، ابراہیم تیری جدائی نے سانو بڑا پریشان کیتا، نال ہی فرماندے نے ما نقول الا ما یرضی ربنا، بات اوہ کہاں گا جڑے کلمیاں نال میرا رب راضی ہے۔ میرے پیغمبر دے صحابہ وے دن حضرت دیاں اکھاں وچ اترو ڈلک رہے نے، حضرت تسی بھی رو رہے ہو، فرمایا لوگو اے او دل ہے جڑا اللہ نے پتھر دا نہیں بنایا، جڑا اللہ کریم نے دل ہی بنایا ہے، جویں میرا دل وہدا ہے تہاڈا دل وہدا ہے۔ میرے پاک پیغمبر دفنا کر کے ٹرے، رستے دے اندر منافق تے یہودی کتے کھلے حضرت دا مذاق اڑاندے نے، صحابہ دا مذاق اڑاندے نے۔ اس وقت ان حالات دے اندر جو گزردی ہے، تازہ تازہ صدمہ ہویا بچہ فوت ہویا، آدھے نے جیا جیا اے تے مک گئے، انہاں دی نسل مک گئی، اے ہن چل ہی نہیں سکدے۔ اور جنہیں میرے قائد علامہ احسان شہید ہوئے، میرے حبیب الرحمان یزدانی شہید ہوئے، نجیب خان شہید ہوئے، عبد الخالق قدوسی دیگر شہید ہوئے، یادیں نے جیا جیا اہل حدیث مک گئے، ہن چل ہی نہیں سکدے۔ ادھروں تازہ تازہ صدمہ، ادھروں قاتل گرفتار نہیں، ادھروں دنیا والے کہندے نے جی اے مک گئے، ہن چل نہیں سکدے۔ انشاءاللہ ساتھیو گواہ رہنا، شہیداں دا خون رنگ لا کے رہے گا انشاءاللہ۔ خدا گواہ ہے، اللہ اس ٹولے نو منصورہ نو، اس طائفہ نو، اس جماعت نو، جماعت اہل حدیث نو اللہ قیامت تک روزے روشن دی طرح اللہ جگمگ جگمگ کرتا رکھے گا انشاءاللہ۔ شہیدہ دا خون ضائع اللہ نہیں جان دے گا، شہیدہ دا خون رنگ لا کے رہے گا جماعت خدائی ہے انشاءاللہ۔ علامہ شہید رحمت اللہ علیہ، احسان الہی ظہیر رحمت اللہ علیہ دا خون جگمگ جگمگ
سرگردہ رکھے گا۔ سن میرے بھائی سن، میرے پاک نبی گھر آئے، میرے نبی دیاں بیٹیاں سیدہ زینب سیدہ فاطمہ ویکھدیاں نے ابا ویرے نو دفنایا اترو نہیں رکدے، ابو ویرا نظر نہیں آندا، مائی ماریا قبطی آگے ہو کر دیا نے حضرت گودی موجود ہے مگر کھیلنے والا نظر نہیں آندا، حضرت دودھ موجود ہے مگر پین والا نظر نہیں آندا، جھولا موجود ہے مگر جھولنے والا نظر اللہ جھولا موجود ہے مگر جھولنے والا نظر نہیں آندا۔ میرے پاک پیغمبر فرماندے نے ماریا صبر کر، ممتا جو ہے نا ماں جو ہے نا باواں موجود میں مگر کھیلنے والا نظر نہیں آندا، انگن موجود ہے مگر ٹرنے والا نظر نہیں آندا، اللہ اکبر انگلی میرے نبی دی موجود ہے مگر پکڑنے والا نظر نہیں آندا۔ میرے پاک پیغمبر علیہ السلام آسمانہ والے ویدے نے اللہ ہن ممتا نو صبر بھی عطا فرمانا۔ مولا کریم نے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ نالے ماریا دی ذرا خدا کرو چہرہ اتے کیتا پورا میرے نبی دے بچے نو چکی پھردیاں نے تے پارے نہیں آندیاں، اے ساریاں گلاں سچیاں مگر مسئلہ ایک ہی سچا منی کلو نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سامعین توجہ فرمائیں، یہ خطبہ ارشاد فرما رہے تھے فإن الله يحب المتوكلين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين وادعوا يا أيها المسلمين وإلا فقولوا آمين آمين آمين۔ أيها الناس أيها الإخوة قولوا آمين آمين آمين۔ اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم انصر المجاهدين الباكستان، اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم، اللهم اخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم، اللهم لعن الكفرة والفجرة والمبتدئة والمشيعين الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك، اللهم لعن الذين يقتلون الإحسان، اللهم لعن الذين يقتلون حبيب الرحمن، اللهم لعن الذين يقتلون شهداء الحديث، اللهم لعن الذين يقتلون علماء الحديث، اللهم لعن الذين يقتلون علماء الحديث، اللهم فك رهانهم، اللهم فرق جمعهم، اللهم خرب بنيانهم، اللهم لا ترد بأسه عن القوم المجرمين، اللهم إنا نشكو إليك ضعف قوتنا وقلة حيلتنا، اللهم إنا نشكو إليك ضعف قوتنا وقلة حيلتنا، ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على
القوم الكافرين وانصرنا على القوم الكافرين وانصرنا على القوم المجرمين وانصرنا على القوم القاتلين ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأهم وأكبر والله يعلم ما تصنعون صفوا صفوفكم يا جماعة المسلمين في الدنيا وفي الآخرة اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا حي يا قيوم برحمتك نستغيث ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ونفوض أمورنا إلى الله والله بصير بالعباد ونفوض أمورنا إلى الله والله بصير بالعباد یا اللہ سارے گناہ معاف فرما اللہ ساری غلطیاں معاف فرما مولا تیرے دروازے تے تیرے بندے چھوٹے چھوٹے بندے ہاتھ پھیلا کے بیٹھے اللہ قبول فرما مولا جوان بندے تیرے بندے اپنی جوانی تیرے نال لائی پھردے اللہ قبول فرما اللہ چٹے والا لے بندے تیرے اسمان نیچے دعا کر دے اللہ قبول فرما یا اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما اللہ مصیبت زدہ بندیاں دیا مصیبتاں دور فرما یا اللہ راضی ہو جا اپنے بندیاں دیا نمازاں قبول فرما روزے قبول فرما صدقے خیرات قبول فرما مولا دیکھے ہی تیرے بندے اپنے بچیاں دے منہ وچ رزق کھو کے تیرے نام ونڈ دے پھردے نے تقسیم کر دے پھردے نے اللہ انہاں دا محبت تے پیار اپنے نال قبول فرما لے اللہ صرف تینوں راضی کرن واسطے کتے مال خرچ کر دینے کتے جانا لا دینے اللہ قبول کر لے کتے ساری ساری رات قرآن پڑھ دے سن دے رکھ دینے روزے رکھ دینے گرمی برداشت کر دینے صرف تینوں منانو اللہ قبول فرما یا اللہ یا اللہ یا اللہ ایک درجہ پیار دا مانو عطا فرمایا ہی کسے دی ماں اللہ اپنے بچے نو اگ وچ سڑدا برداشت نہیں کر دے اللہ اللہ کسے دی ماں اپنے بچے نو اگ وچ سڑدا برداشت نہیں کر دے 99 درجے پیار دے اپنے کول ہی رکھن والیا ساڑیاں گردناں جہنم دی اگ تو آزاد فرما دے اللہ اللہ 99 درجے اپنے کول رکھنے والے آسائیاں تو سانو کیویں جہنم جاندہ برداشت کرے گا اللہ ساڑیاں گردناں جہنم دی اگ تو آزاد فرما یا اللہ تیرے بندے چیخا مار انہیں تیری بارگاہ دے اندر یا اللہ قبول فرما اللہ انہاں دا رونا قبول فرما یا اللہ انہاں دیاں زاریاں تے منتاں قبول فرما اللہ وقت لا کر کے خرچ کر کر کے اجے بھی ہاتھ بن کے تیرے عثمان بنے لکھی جاندے نے حضر اللہ اللہ راضی ہو جا اللہ راضی ہو جا یا اللہ اپنی رضا رحمت عطا فرما یا اللہ یا اللہ یا اللہ تو تے جانور دیاں بھی سننے اللہ فرعون تے شیطان دی سنن والا ہے مولا باندراں دیاں سنن والا ہے اسی تے تیرے نبی دے امتیاں اللہ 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 گناہگار تاوی تو جاننا ہے غلط کار تاوی تو جاننا ہے اسی تے صرف اتنا جاننے کہ تیرا بوا چھڑ کے نہیں جایا کریدا اللہ قبول فرما لے اسی اوخا جڑا تیرا بوا چھڑ کے نہیں جایا کر دے اللہ قبول فرما مولا کسے دا کوئی بوا کسے دا کوئی دروازہ لوگاں دے دوجے دوجے بوہاں تو کم کھو جاندے نے مگر انہاں مسکیناں دا تے صرف تیرا ہی بوا اللہ اللہ
इन्हां मिसकीनां दा ते सिर्फ तेरा ही बूहा, सिर्फ तेरा ही आसरा, सिर्फ तेरी चौखट, सिर्फ तेरा ही दरवाजा। अल्लाह हथ बन्ने अपने बंदियां दे कबूल फरमा ले। मौला सानू ते अजे मंगण दा भी वल नहीं आया, तेरे नाल अर्जी लाने दा ही वल नहीं आया। अल्लाह इन्हां टुटे फुटे लफ्जां नू कबूल फरमा। मौला तेरे बंदे दूरों दूरों चल के आए, गर्मी के अंदर, शिद्दत के अंदर, अल्लाह कबूल फरमा। या अल्लाह तेरे सवाली बंदे सवाल पे करते नहीं, अल्लाह कबूल फरमा। अल्लाह अपने बंदे दियां जायज मुश्किलात अल्लाह हल फरमा। या अल्लाह इन्हां दा चल आया अपनी बारगाह अंदर कबूल फरमा। मौला असी फकीर ही फकीर, तू गनी ही गनी, असी तेरे मोहताज ही मोहताज, तेरिया रहमतां दे मोहताज, तेरिया फजलां दे मोहताज। अल्लाह कबूल फरमा। मौला बे औलाद बंदियां नू औलाद नरीना अता फरमा। अल्लाह जिन्हां नू धियां ही धियां दित्तियां ने अपनी रहमत नाल बच्चियां दी खैर अता फरमा। या अल्लाह दुखियारे बंदियां दे दुख दूर फरमा। अल्लाह बीमार बंदियां नू यकीन हो गया ही तेरे सिवा कोई शफा देने वाला नहीं। अल्लाह अपनी रहमत नाल बीमारां नू शफा अता फरमा। या अल्लाह जेड़े बंदे जिउंदे ने ते बीमार ने, अल्लाह तेरे दरों शफा मंगदे ने, अल्लाह शफा अता फरमा। कुछ वीर हस्पताल अंदर दाखिल, कुछ चार पाइयां ते तड़प रहे ने, कुछ अड्डियां रगड़ रगड़ करके तेरे कोलों दुआवां करदे। अल्लाह तमाम दुखियारां दे दुख दूर फरमा दे। अल्लाह तमाम बीमारां नू शफा अता फरमा दे। अल्लाह तमाम बीमारां नू शफा अता फरमा। अल्लाह तैनू कोई मुश्किल नहीं, तेरा कुन वाला नून बात अंदर पूरा हुंदा है, तेरा हुक्म पहले पूरा हो जाता है। अल्लाह तुझ प्यारियां नू शफा अता फरमा दे। या अल्लाह जेड़े बंदे फौत हो गए उन्हां दे दर्जे बुलंद फरमा। या अल्लाह इत्थे किन्ने वीर जिन्हों अब्बा नजर नहीं आता, जिन्हों अम्मी नजर नहीं आती, जिन्हां दे बुजुर्ग फौत हो गए, जिन्हां दे वालिदैन फौत हो गए, अल्लाह खर्च करते ने ते नाल याद ने। अल्लाह इन्हां दा सवाब साडे वालिदैन नू जन्नतां दे अंदर पहुंचा। या अल्लाह जिन्हां इस नजरिए नाल खर्च कीते, जन्नतां दे अंदर इन्हां दा सवाब उन्हां नू पहुंचा। या अल्लाह उन्हां दियां बख्शिशां फरमा, उन्हां दे दर्जे बुलंद फरमा। या अल्लाह साडे शहीदां दे दर्जे बुलंद फरमा। या अल्लाह मेरे अल्लामा दे दर्जे बुलंद फरमा। या अल्लाह हबीब रहमान दे दर्जे बुलंद फरमा। नजीब दे कुद्दूसी दे दर्जे बुलंद फरमा। या अल्लाह अपनी रहमत नाल शहीदां नू करवट करवट जन्नतुल फिरदौस अता फरमा। या अल्लाह तेरे बंदे शहीद हो के तेरे कोल पहुंची, अल्लाह तू उन्हां नाल राजी हो जा। मौला मेरी जमात मजलूम है, अल्लाह मजलूमा की मदद फरमा। मेरे अल्लामा दे बच्चे मजलूम ने, अल्लाह मदद फरमा। मेरी यज़दानी दियां बच्चियां मजलूम ने, अल्लाह मदद फरमा। उन्हां दे बुढ़ड़े वालिदैन मजलूम ने, अल्लाह मदद फरमा। या अल्लाह पिछली रात उठ के आदे ने साडे नाल इंसाफ नहीं होया। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। ये तकरीर आप दावत कुरान हदीस चैनल से समाअत फरमा रहे हैं। तमाम जय्यद अकाबिर उलमा अहले हदीस की तकरीरों का वाहिद चैनल दावत कुरान हदीस, दावत कुरान हदीस। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू।